آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر، پیچھے کھڑے نے سب اقصا دے اندر، پیچھے کھڑے نے سب اقصا دے اندر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دی صف دا چنیا امام، سونے نبی دا اچا مقام، سونے نبی دا اچا مقام، سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر، پیچھے کھڑے نے سب اقصا دے اندر، پیچھے کھڑے نے سب اقصا دے اندر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دی صف دا چنیا امام، سونے نبی دا، سونے نبی دا اچا مقام، سونے نبی دا اچا مقام، سونے نبی دا